دیکھو جی، 450 دا شریف پتہ ہے، ہن سٹور دا ہے، آڑو سٹور۔ اگے ماشاءاللہ جی تحفے دیکھو، تہانوں پتہ لگے تحفے کی چیز ہوندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 24 تاریخ ہے تے بدھ دا دن ہے تے منڈی لاہور بادامی باغ والی، ٹھیک ہے، اوہدے وچ انشاءاللہ اسی روزانہ دی بنیاد تے پچھی دا ہے، سودیاں دے ریٹ پچھی دے نیں، ہر چیز the rate پچھی دا ہے۔ کوئی نویں سودا، انشاءاللہ نواں سودا وی کوئی آوے تے اوہدے وی خیال کری دا ہے۔ باقی انشاءاللہ، کیونکہ ہن آیا ہویا انار، نال موسمی ہے، اسے طریقے نال ہور دیگر چیزاں وی چلن گیاں تے فیر آہستہ آہستہ ہور رونق جیہڑا نا ودھے گی۔ تے انشاءاللہ اس ٹائم تہاڈے کول انار دا پچھنے آں ریٹ اور سیب دا پچھنے آں، کیونکہ اج کل سیب انار جیہڑا نا بس اوہ زیادہ یا موسمی ہو گئی۔ کوشش کراں گے۔ السلام علیکم سر۔ سر، میں کہیا سر جی، کنے دی دھڑی انار دی؟ 2000، 400 نوں کلو پے گئی۔ تے جیہڑی، ہاں؟ تے جیہڑی ایہہ پیٹی ہے، ایہہ کی گل ہے فیر؟ اوہ 10 کلو تاں اوہدے وچ وی ہوندا۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ مسئلہ ہے۔ میں کہندا مال تاں فیر کیا بات۔ تے سیب؟ سیب جی 1200 روپے دی، 1000 روپے دی۔ دو تہواں، تن تہواں؟ تن تہواں۔ تن تہواں چ وزن ہوندا ہے تقریباً 14 کو کلو وزن ہوندا ہے۔ ہاں، 12 کلو، 13 کلو، 12 کلو، 13 کلو زیادہ تر جیہڑا نا موٹا سیب نکلدا ہے۔ ذرا دیکھو، ذرا تحفے دیکھو، تہانوں پتہ لگے کہ تحفے کی چیز ہوندا ہے۔ ٹھیک ہے نا؟ اوہ کیہڑے چکراں نوں پے گئے جی؟ کیہڑے چکراں نوں پے گئے؟ پہلے تہانوں اسی مال دکھا لئیے، بعد تے اسی ریٹ we پچھاں گے انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ کیا بات، کیا بات۔ اچھا لالا جی، ایہہ پیٹی دا کنا ریٹ ہے؟ ایہہ پیٹی ہیگی 3700 روپے دی، تن تہہ دی۔ تن تہواں ہوندیاں نیں؟ تن تہواں ہوندیاں۔ 16 کلو وزن ہے جی۔ 3300 دی؟ 3700۔ 3700 دی۔ ایہہ جیہڑی ایہہ ہے نا پیٹی، ایہہ 3700 روپے دی۔ تن تہواں وزن ہے، 16 کلو وزن، مالک کہندے نیں کہ 16 کلو وزن ہے۔ تے سر جی، جیہڑا ایہنوں چمکیا ہویا پیا ایہہ والا؟ ایہہ چار تہواں ہیگا، ایہدا 20 کلو وزن ہے، 4800۔ 4800 دا چار تہواں، چار تہواں ایہدیاں نیں، 4800۔ 20 کلو وزن کہہ رہے مالک، 20 کلو وزن کہہ رہے نیں۔ کنے کنے دھڑی لائی ہوئی ہیں؟ اس نال تاں ونڈ دیویں تے اوہ ٹھیک ہے۔ تے ایہہ والی؟ ایہہ والی؟ ایہہ 1100 دی، یعنی 220۔ نال دے نوں کی کیتا؟ ایہہ نیندر وچ ہو گیا۔ میں سودے مہنگے ویکھ کے۔ ایہہ دانا جی، ایہہ دانا جی۔ ہاں، ایہہ دانا جی۔ صحیح دانا۔ بھائی صاحب، کنے دی پیٹی؟ 2200 دا۔ 10 کلو وزن ہوئے گا؟ قندھاری ہے، 10 کلو ہوئے گا؟ 13 کلو وزن ہے جی، ٹھیک ہے نا؟ کیا بات ہے۔ ہاں، دل دوبارہ فیر کر پیا دانے کھان۔ بندے نے دو دانے کھادے نیں، فیر واپس آ گیا۔ لے لے یار، ہن اک پیٹی وی لے لے نا۔ نہیں، نہیں، پیٹی وی اک لے لے نا۔ امب دا جیہڑا نا، کوشش کری دی کہ امب دے ریٹ دسن دی کہ امب دا سی۔ لالا، ایہہ کنے دی پیٹی؟ ایہہ 2200۔ ایہہ 2200 دی ہے۔ ایہدے دانیاں دا حساب ہے یا وزن ہے؟ وزن کنا ہویا سی؟ 8 کلو وزن ہو جائے۔ 2200 دی 8 کلو وزن ہے، تسی حساب لا لو۔ ایہہ رٹے والا ہے، ٹھیک ہے نا، کیونکہ ایہدے چ نسلاں ہوندیاں نیں۔ رٹے والا جیویں چٹا ہیگا چونسا، کالا چونسا ہے، لیٹ چونسا ہے، اس طریقے ایہدیاں وی جیہڑیاں نا نسلاں ہوندیاں نیں۔ اوہناں بڑا مسئلہ پے رہیا ہے۔ ایہہ ویکھو، 3200 دا ہیگا امب، 3200 دا، کیونکہ کلر کالا چونسا 3200 دا۔ اللہ۔ لیٹ۔ 2800 روپے دا کلو۔ واہ۔ اچھا سر جی، ہن ایہنوں رنگ نہیں آ رہیا۔ رنگ تے کچا ہی ہے کلو، تیسرے دن رنگ آئے گا۔ اچھا۔ تے آہ جیہڑا تحفہ آیا پیا؟ انار بھا جی 2300 منگدے پئے، 2000 دا ویچدے پئے۔ 2000 دا ویچ رہے نیں، 2300 منگدے پئے۔ سر، ایہدا وزن 10 کلو ہوئے گا؟ ہاں جی، 12 کلو ہے جی۔ 12 کلو وزن کہہ رہے نیں، ٹھیک ہے نا؟ کیونکہ بہت مہنگا امب جیہڑا نا، اس ٹائم بہت مہنگا ہے، 3200، 2300، 2400 دا۔ 3200، ایہہ ریٹ ہیگا، بہت زیادہ ریٹ ہیگے۔ باقی ماشاءاللہ جی میں ایس ٹائم کھڑا پپیتے آلی گلی چ، کیونکہ پپیتے آلی گلی جیہڑی نا، ایہہ مشہور گلی اے۔ ایتھے جنا وی مال چنگا نا، ایتھے ٹاپ کلاس the مال ہوندا۔ اور ایتھے کوئی ایسا مال نہیں ہوندا کہ جیہڑا تہانوں بالکل سستا ہو، نہیں، سستے آلا باہر مال لگا ہوندا، ٹھیک اے نا۔ ایتھے جنا وی مال ہوندا نا، اوہ ٹاپ کلاس the مال ہوندا اے۔ ایتھے جس بندے نے وی آنا اے نا، اوہ کہوے گا کہ یار، جنا ٹاپ کلاس the مال اے نا، میں ایتھوں لے جانا اے۔ ایتھے کوئی سستا مال نہیں ہوندا اس گلی دے وچ۔ ایہہ گلی مشہور اے اس مال نوں کہ جیہڑا نا سب توں چنگا جیہڑا مال اے نا، پپیتے آلی گلی چوں ملدا اے۔ انار ہو گیا، سیب ہو گیا، جنے وی دیگر سودے ہوندے نیں نا، یعنی کہ ایتھوں زیادہ زیادہ اچھے سودے ملدے نیں۔ ایتھے دوسرے سودے نہیں ہوندے، نارمل سودے گھٹ وکدے نیں ایتھے۔ زیادہ ایتھے جیہڑا نا اوہ چنگے سودے جیہڑا نا اوہ وکدے نیں۔ باقی اوہ زیادہ، ہاں لالا، کی ریٹ، کنے دھڑی؟ دھڑی 1200۔ 1200 دی دھڑی، ویکھو نا۔ تے ایتھے جنا وی مال اے نا، جنا وی اس گلی دے وچ مال لاندے نا، زیادہ توں زیادہ لوک ایتھے بیٹھے نیں، جیہڑے اچھے لوک، جیہڑے نا سلجھے ہوئے لوک، اوہ لے کے مال بیٹھے ہوئے نیں، یعنی کہ مہنگے آلا مال ویچدے نیں، سستا مال اس گلی چ گھٹ وکدا اے۔ اگے ماشاءاللہ جی اسی آ گئے بئی دانا، بیل گری تے شریفہ، ٹھیک اے نا، شریفہ، بیل گری، بئی دانا۔ اسی انشاءاللہ ایہناں دے ریٹ تہاڈے کول اوہ دسی دین کہ جیہڑا اوہ اپنے مونہوں دسدے نیں نا، اسی اوہ دسی دین کہ ایہہ ہیگے نیں ریٹ، ٹھیک اے نا۔ شریفہ اے، ٹھیک اے نا۔ سر، ایہہ شریفے دا کنے دا ڈبہ؟ 450 دا شریفے دا ڈبہ اے۔ اگر تہانوں کوئی بات دسی جاوے تاں اوہدی مرضی دی۔ سر، ایہہ بئی دانا؟ 1100۔ بیل گری سر؟ سر، اج ماشاءاللہ اک نال ہور وی آئٹم۔ ایہہ ذرا ہتھ چ پکڑو نا، عوام نوں ذرا دکھاؤ، عوام پچھدی پئی۔ ویکھو جی، ایہہ املی اے، ٹھیک اے نا سر جی؟ ایہہ املی دا کنے دا ڈبہ اے؟ املی دا ڈبہ ہے تقریباً کنے دا؟ 23,000 روپے۔ 23,000 روپے دا۔ نہیں، نہیں، ایہہ چھوٹا ڈبہ۔ چھوٹا ڈبہ؟ ہاں جی۔ چھوٹا ڈبہ 420 روپے۔ 420 روپے دا، ٹھیک اے نا؟ اگر کوئی ایہہ وی سدواوے نا تے ہے اوہناں۔ ایہہ تقریباً 16,000 روپے دا۔ اچھا، 16,000 روپے دا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ جو ریٹ اوہناں دسے نا، اوہ صحیح اوہناں نے ریٹ دسے۔ اگر تہاڈے کول کوئی ودھ لوے گا، فیر اوہ تہاڈی مرضی اے ودھ دین، لیکن ریٹ the لازمی پتہ کیتا کرو۔ اگے ماشاءاللہ ایہہ تہانوں پتہ اے ہن سٹور دا اے، آڑو سٹور دا چلا رہیا۔ سر، ایہہ آڑو کنے کنے دی پیٹی اے؟ ایہہ آڑو 700 روپے دا۔ 700 دا، یعنی کہ 700 دا۔ 700 دا۔ اگے ماشاءاللہ تہانوں پتہ کہ ہن ایہہ نال ہی چلنا اے نا، جیہڑا ہیگا۔ اچھا، جیہڑا ودھیا توں ودھیا جیہڑا نا جاپانی، اوہ 1050 روپے دا، 700 دا، 800 دا، ایہناں ریٹاں چ جاندا پیا، ٹھیک اے نا؟ اوہ ایہناں ریٹاں چ جاندا پیا، جیہڑا ودھیا توں ودھیا اے۔ ایس ٹائم جیہڑا جا رہیا نا، میں کہیا سنا، واہ واہ، کیا بات۔ ہاں، اللہ دا شکر اے جی، کرم۔ سارے 10 کلو کنے دا؟ 10 کلو ہی لایا ہویا اے۔ تقریباً اندازے نال لگایا ہویا ویسے۔ جو کسی نے قندھاری۔ جی۔ تے کنے دا سارا اے؟ یہ سارے کا بات کیا جائے تو وہ تو سارا بنے گا 2500 روپے کا۔ یعنی کہ ایہہ 2500 دا اے۔ جی، جی۔ جیہڑا پالڑے چ پیا اے۔ جی، جی۔ تے جیہڑا بیج توں بغیر اے۔ اچھا ویکھو جی، ایہہ اے بیج توں بغیر، ٹھیک اے نا؟ ایہہ بیج، ایہہ 2500 روپے دھڑی اے۔ بدانا بیج۔ ٹھیک اے، ایہنوں بدانا کہندے نیں، بیج توں بغیر ہوندا، ٹھیک اے نا؟ ایہہ 2500 نوں دھڑی۔ ویکھیں بھرا، کی ہو گیا؟ کڈی تیری سپیڈ اے۔ ہاں، صحیح گل اے یار، بڑا پیلا وچوں نکل رہیا اے، ہے تاں چھوٹا لیکن ہے بڑا پیلا اے۔ وچوں جیہڑا نا کلر بڑا پیارا نکل رہیا اے۔ دیکھو جی، جیہڑا ہوندا اے نا بیج توں بغیر، ایہہ مہنگا ہوندا اے۔ ایہہ اجے تاں کیونکہ ایہدی شروعات اے، ایہہ تسی حساب لاؤ گے کہ ایہہ کی ریٹ وکدا، تسی حیران ہو جاؤ گے۔ ایہہ تاں 7-7، 8-8 ہزار دی پیٹی جاندی، ٹھیک اے نا؟ اجے تاں ایہہ جیہڑا نا، ایہہ جنے وی ہن نا، ٹوٹل دھڑیاں والے بیٹھے۔ کیونکہ میں اج آیا وی دھڑیاں والی سائیڈ تے آں، کیونکہ ایہدے ہولا پارا مال ہوندا اے، چنگا وی لایا ہوندا اے، لیکن ہولا پارا وی ہوندا مال، لیکن پتہ کردا جائیدا۔ آہا ہا۔ ماشاءاللہ، کیا بات اے۔ ڈنڈا ٹٹ گیا سر۔ لیا نے اج بلکہ۔ میں کہیا سر، کنے دا 100؟ بس ہن اینڈ ختم نہیں ہوندا جال، ہیں؟ میرے خیال نال زیادہ زیادہ 10 کو دن چلے گا۔ سٹور؟ ٹھیک، ٹھیک ہے جی۔ دیکھو جی، بعد چ جیہڑا نا سٹور آ جائے گا۔ ادھا دے دے۔ اگے ماشاءاللہ اج کل جیہڑا نا بڑا آیا جیہڑا نا دوسرا پپیتا، پپیتا اج کل بڑا آیا، کیوں تہانوں پتہ ہے کہ ایہہ پیٹ واسطے بڑی خاص زبردست چیز ہوندی ہے، ٹھیک ہے نا؟ ایہہ خاص چیز ہوندی ہے پیٹ واسطے۔ اگے ماشاءاللہ ہور دیگر چیزاں وی ہن جنہاں دا پچھنا، کیونکہ ایہہ تاں ریٹ 1200، 1300، 1200، 1300، 1400، ایہہ دھڑی مختلف چلدا پیا۔ تے میں کہیا سر، ایہہ جیہڑا داگی، ایندا کی ریٹ ہے؟ 800 روپے۔ 800 روپیہ۔ وی دکھان تے جائیدا کہ مال دا وی جیہڑا نا، اگے دوانا ویکھ لو، تے دوانا، میں کہیا سر کتھوں دوانا لے آندا؟ میں کہیا کتھوں لے آندا دوانا، کتھوں لے؟ بھائی جان، 2250 روپے دا تربوز۔ تن؟ ہاں، تین، تین۔ تن 2250 دے۔ ست دونی 21 بندا ہے۔ ایہہ تقریباً 750 دے حساب نال، 750 دا حساب پیندا ہے۔ ٹھیک ہے نا؟ 750 دا اک دوانا۔ باہر وی جیہڑا نا، اوہ وی ایہو ہی ریٹ وکدا پیا۔ باہر وی جیہڑا کھلا وکدا پیا نا، اوہ وی ایہو ہی ریٹ وکدا پیا۔ میں کہیا اجے آڑو دی نہیں جان چھڈنی ہے، اینڈ کرنا ہے اینوں۔ ریٹ کی ہونا؟ ریٹ 1350، 1250، 2250۔ یار، کتھے گئے لوک، کتھے گئے؟ خریدن والے کتھے گئے؟ بس اس طرح ہی ہے، اللہ تعالیٰ بھیج دیندا کوئی نہ کوئی دوسرا۔ اللہ مالک ہے جی، اللہ مالک۔ کم سے کم میں 15-20 دیہاں توں بعد آیا ایتھے۔ باقی ایتھے وی ہن جیہڑا نا رونقاں ختم ہو گئیاں نیں اک واری۔ ایتھے وی آہستہ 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 انشاءاللہ شروع ہون گیاں۔ سر، کنے کنے دی پیٹی دے رہے؟ 850 دی۔ جیہڑا زیادہ توں زیادہ وی چنگا جاپانی پھل نے، 1050 توں اُتے نہیں ہے۔ زیادہ زیادہ بس اوہ وی جیہڑا نا اوہ چلدا۔ اگے آڑو جیہڑا نا، آڑو ایس ٹائم 1200، 1300، 1200، 1300 تک آڑو جیہڑا نا چنگا جیہڑا نا اوہ جاندا پیا۔ نواز بھائی، کی گل ہے؟ نواز بھائی، کی گل ہے؟ چوک دی رونق تھوڑی ختم ہو گئی، کی گل ہے؟ بس نال تھوڑا پانی لیٹ ہو گیا نا جی۔ نالے کچھ ایہہ پانی گٹر کھلے رہے نیں، اوہناں نے پھڑ کے بربادی کر چھڈی۔ نہیں، اوہ وی گل کوئی نہیں، لیکن مال تھوڑا لیٹ ہو گیا، جاپانی جیہڑا لیٹ ہو گیا سی نا، اس وجہ توں جاپانی۔ ہن شروع ہو گیا۔ ٹھیک ہے نا، چوک دے وچ ہیگی 5 نمبر دکان تے، یاد رکھیا کرو نواز بھائی نوں۔ تے سودے ذرا، جنہاں نے امب سانبھ کے رکھے ہوئے نا، اوہناں بڑی حفاظت نال رکھے ہوئے، ٹھیک ہے نا۔ اجے ہے کسے کسے کول۔ جنہاں نے امب سانبھ، ایہہ ویکھو نا، ایہہ جیہڑا ہے نا، ایہہ ہن بیج توں بغیر ہیگا۔ ایہہ انار بیج توں بغیر ہے، لیکن ایندا ریٹ پچھ کے ویکھ لو کہ ریٹ کنا ہے۔ ریٹ پچھ کے، حالانکہ اوہ تاں چل مل جاندا اینے دا 2200-2300 دا، ایہہ اینا مہنگا ہیگا، بہت زیادہ مہنگا۔ کی ریٹ دسو؟ آ پٹو۔ پن پٹو۔ ریٹ دسی امب دا وی، ایندا وی۔ ایہہ دوسرے دا۔ 3700 روپے دا۔ 2000 دا، 2100 دا وی، 2200 دا وی۔ ہاں جی۔ تے 5000 دا وی۔ تے جیہڑا اپنے کول رکھیا پیارا پیارا؟ 5000، 4000، 3500۔ اچھا، ہن ایندا پنج امب وی پاؤ یار اورے۔ اچھا، ہن ایندے تسی وزن پچھدے نیں، وزن ایندے وچ 18 دانے نیں، ایہہ ٹوٹل 18 دانے والا پیا۔ ایس جیہڑا انار 3700 دا دسیا نے، ایندے ٹوٹل 7 کلو وزن ہوندا، ٹھیک ہے۔ اگے سیب، سیب دا وزن پتہ ہے کنا؟ 16 توں 17 کلو وزن ہوندا ہے۔ اوہدے چ مختلف ہوندا ہے، 16 وی ہوندا، 17 وی ہوندا، 18 وی ہوندا اور 14 وی ہوندا ہے۔ اوہ اسی تہانوں دس دینا کہ ایندا وزن کنا ہوندا، ٹھیک ہے نا۔ باقی اج اوتھے اسی کوشش کراں گے کہ جس سائیڈ تے دھڑیاں نیں نا، دھڑیاں والی سائیڈ تے جٹ صاحب ہوری، جٹ صاحب آپ لوکاں نوں کھواندے نیں سیب تے آپ کھاندے نیں انار، ہیں۔ میں کہیا جیہڑا سر جیہڑا پچھے مال رکھیا ہویا، کی حساب کتاب ہے مال دا؟ 3500۔ 2500۔ وزن کنا ہوئے گا؟ 3500 والے دا وزن؟ 17 کلو۔ اوندا وی تے ایندا وی؟ چار تہواں؟ وڈی پیٹی، ہاں جی۔ تے دھڑی؟ دھڑی 1000 روپے دھڑی۔ دھڑی 1000 روپے۔ دیکھو جی، ایتھے ایہہ چیز ہے کہ کوئی بندہ، کسے دا دل کردا نا کہ یار میں سستا کھا لواں، بھئی اوہدے واسطے سستا ہیگا ہے۔ کوئی کہوے یار میں مہنگے توں مہنگا کھا لواں، اوہدے واسطے مہنگا وی، کیونکہ ایہہ منڈی ہے۔ ایہہ منڈی اے، منڈی وچ ہر رنگ دا مال اے، ہر قسم دا مال اے۔ کوئی ایہہ نہیں ہو سکدا بھئی تسی کہو بھئی جیہڑا نا۔ حاجی صاحب، کنے کنے دی پیٹی؟ ساری 800-800 ہی پئی اے، یعنی سیل ہی لگی ہوئی اے 800-800 روپے دی۔ ٹھیک اے نا؟ نال تہانوں کھجور۔ سر جی، ایران دی the rate دسیا من دا؟ مختلف ہیگی آ، کوئی 20,000، کوئی 22,000، کوئی 25,000۔ ویکھو جی، 22,000، 20,000، 25,000 تک، ایہہ مختلف اے، ٹھیک اے نا؟ ایہناں وچ مختلف ریٹ ہوندے۔ اگر اسی ساریاں the rate پچھن لگ پئیے تے سانوں شام پے جائے گی ایتھے۔ 14 نمبر دکان کتھے پئی؟ چلو، میرے خیال نال ہور دیکھ لئیے۔ گاہک بہت گھٹ ہیگا، ٹھیک اے نا؟ اوویں گاہک نہیں نکل رہیا، بہتر خدا جاندا کی چکر ہو رہیا۔ اوہدی وجہ توں، حالانکہ ایتھے اینا رش ہوندا اے نا دھڑیاں تے، بہت زیادہ رش ہوندا، لیکن اج کل کوئی رش نہیں اے، کوئی کچھ نہیں اے۔ جیویں آندے وچارے ویہلے ہی چلے جاندے نیں۔ پتہ نہیں کی چکر اے، لوک پنڈاں نوں چلے گئے، پنڈ تاں ویسے ڈب گئے نیں ہن غریباں دے۔ حاجی صاحب، حالانکہ 1000 والی دھڑی اے، 800 روپے دھڑی۔ ایویں گل اے۔ ٹھیک اے، باہروں 250 روپے کلو، ایتھے 200 روپے کلو، 180 روپے کلو لائے ہوئے۔ میں کہیا زیادہ بس ہولا ہی مال رکھیا ہوئے میڈیم سائز دا، کیونکہ اج کل میڈیم سائز دے لوکی ویچدے پئے نیں۔ بھائی، بہت، 6-6 ہزار دی تاں پیٹی اے۔ کون ویچے گا ایتھے؟ دس کھاں مینوں۔ پتہ نہیں سٹوراں چ جا رہیا اے۔ ہیں؟ آہ تے مڑ مال وی تاں اوہو جیہا نا۔ ٹھیک ہو گیا، چٹا 700 دا۔ دیکھو جی، ایہہ تاں نارمل مال اے نا، لیکن جیہڑا چنگا مال اے نا، چنگا مال اے نا، تاں تہاڈا دل وی نہ کرے خریدن۔